نبیاں تو بعد آلائے نبیاں تو بعد آلائے رتبہ صدیق دا نبیاں تو بعد آلائے سرکار دے نکاح چ بیٹی صدیق دی سرکار دے نکاح چ بیٹی صدیق دی آقا دے نال ایسا ہے آقا دے نال ایسا ہے رشتہ صدیق دا نبیاں تو بعد آلائے رتبہ صدیق دا ہر تھاں تے ہو رہا ہے چرچا جنت دا خواب بھی تو سوچی نہ دوستا جنت دا خواب بھی تو سوچی نہ دوستا کیونکہ دل وچ جے بغض ہے تیرے دل وچ جے بغض ہے تیرے ماسا صدیق دا دل وچ جے بغض ہے تے ماسا صدیق دا کیونکہ ہر تھاں تے ہو رہا ہے چرچا پڑھ کے تاریخ ویکھ لو ساری حیات دی پڑھ کے تاریخ ویکھ لو ساری حیات دی ناموس مصطفیٰ تے ناموس مصطفیٰ تے پہرا صدیق دا جنوں چنگا لگا شعر پڑھے ناموس مصطفیٰ تے پہرا صدیق دا ہر تھاں تے ہو رہا ہے بولو ہر تھاں تے ہو رہا ہے چرچا آقا دی آل دینے آقا دی آل دینے پکے غلام او آقا دی آل دینے آقا دی آل دینے پکے غلام او جنہاں نوں راس آندا اے جنہاں نوں راس آندا اے نعرہ صدیق دا آقا دی آل دینے عقیدہ بیان ہو رہا ہے نا آقا دی آل دینے پکے غلام او جنہاں نوں راس آندا اے نعرہ صدیق دا ہر تھاں تے ہو رہا ہے اس جملے نو پڑھو ہر تھاں تے ہو رہا ہے چرچا صدیق دا نبیاں تو بعد آلائے رتبہ امتی نبی دے ہون گے کروڑا جہان تے اب یہ بات ہے سیدنا صدیق اکبر کی فضیلت کی امتی نبی دے ہون گے ارباں جہان تے امتی نبی دے ہون گے کروڑا جہان تے نمبر ساریاں تو
نمبر ساریاں تو پہلا صدیق دا عقیدے دی گل بولو امتی نبی دے ہونگے امتی نبی دے ہونگے کروڑا جہان تے پر عقیدہ کیے نمبر ساریاں تو نمبر ساریاں تو پہلا صدیق دا نمبر ساریاں تو پہلا صدیق دا عثمان تے فاروق وی سنگین آپ دے پیغام ہے یہ اہل سنت کا عثمان تے فاروق وی سنگین آپ دے بیلین آپ دے عثمان تے فاروق وی سنگین آپ دے مولا علی وی یارے گہرا صدیق دا مولا علی وی یارے مولا علی گہرا صدیق دا نبیاں تو بعد آلائے رتبہ صدیق دا امامت سی جس ویلے دتی حضور نے یہ امامت اور خلافت یہ میرے مصطفیٰ نے صدیق اکبر کو دی ہے امامت سی جس ویلے دتی حضور نے مرو ابا بکر فلیصلی بالناس امامت سی جس ویلے دتی حضور نے عمر بھی موجود تھے عثمان بھی موجود تھے علی بھی موجود تھے فرمایا مرو ابا بکر فلیصلی بالناس اوے ابو بکر نو آکھو میرے مصلی تے کھلو کے صحابہ دی امامت کروائے امامت سی جس ویلے دتی حضور نے سب نے مقام ادوئی تکیا صدیق دا ہر تھاں تے ہو رہے دساں کیویں نمان میں رتبے صدیق دے دو چار ہی بولے ہو سارے بولو ذرا سبحان اللہ دساں کیویں نمان میں رتبے صدیق دے دساں کیویں نمان میں رتبے صدیق دے نبیاں دا شہنشاہ نبیاں دا شہنشاہ آقا صدیق دا دساں کیویں نمان میں رتبے صدیق دے دساں کیویں نمان میں رتبے صدیق دے نبیاں دا شہنشاہ بولو نبیاں دا شہنشاہ آقا صدیق دا نبیاں تو بعد آلائے رتبہ صدیق دا ہر تھاں تے ہو رہے ہر تھاں تے ہو رہے چرچا صدیق دا نبیاں تو بعد آلائے